بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سارے سجناں ساتھیاں نوں، دوستاں نوں، میرے ویراں نوں، بھیناں نوں تے بھراواں نوں تے ویکھن آلیاں نوں، چاہن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ، ٹھیک ہے جی۔ تے اسیں آ گئے ہاں ہن ڈیرے تے اپنی گندم چ، اپنے تھوم چ، ٹھیک ہے جی۔ ماشاءاللہ جی، ایہہ تھوم کنا سوہنا جی، ماشاءاللہ ودھن پھلن ڈیا وے، ٹھیک ہے جی۔ خوبصورت پالک، دھنیا تے ایہہ ساڈی گندم ہے تے اوہ پرالی لگی دی جے۔ تے اج اسیں پٹھے لین آ گئے ہاں جی اپنی کھوتی تے، ٹھیک ہے جی۔ تے کھوتی تے پٹھے لین تاں آ گئے ہاں کہ اسیں نا پٹھیاں دے اتے پانی ہے جی پرالی۔ پرالی دی وی ضرورت ہے گھر بالن واسطے، تے دوسرا پٹھیاں دے وچ وی کترنی اج پرالی اسیں۔ تے جناب پیدل آئے ہاں تے پیدل ہی آنا چاہیدا ہن ڈیلی، کیونکہ ورزش ضروری ہے۔ اک تے ورزش ہو جائے گی، نالے کم وی ہو جائے گا تے پٹھے وی لے جاں گے اسیں، ٹھیک ہے جی۔ تے صبح صبح آؤ پیدل پنڈوں پٹھے لین۔ موٹر سائیکل تے اک تے تیل بڑا مہنگا ہے، مہنگائی بہت ہے، تے اس واسطے بچت کرو جنی ہوندی ہے۔ تے اسیں جناب ہن کھوتی تے آنا کرنا پٹھے لین، نالے بچت دی بچت، ورزش وی ہو جائے گی، فائدے ہی فائدے جناب۔ تے ہن اوتھوں پائیے پرالی، پٹھے الحمدللہ اسیں وڈھ لئے نیں، تے پرالی پا کے تے وچ رکھیے پٹھیاں دے، تے فیر چکیے پٹھے تے چلیے پنڈ نوں۔ تے اج جمعۃ المبارک وی ہے الحمدللہ، جا کے جمعے دی وی تیاری کرنی ہے تے جمعہ وی پڑھنا دوستو۔ تے تسیں وی جمعہ پڑھو تے دعاواں چ یاد رکھیو سانوں۔ تے سب توں پہلاں نا ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، ٹھیک ہے جی۔ تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے سانوں۔ تے ہن جناب ایتھوں پرالی پائیے، پرالی دے اتے اسیں ترپال پائی دی ہے کہ بارش بورش نال نہ خراب نہ ہوئے۔ تے اوہدی وجہ نال ترپال پا کے اتے بنھ چھڑی دا کہ جی پرالی سیف رہے۔ ٹھیک ہے جی، ہن پرالی پائیے تے چلیے جناب۔ لو بھئی دوستو، پٹھے اسیں وڈھ کے، بنھ کے، پرالی وی پا لئی ہے تے اپنی بگی تے فراری تے وی رکھ لئے نیں پٹھے اسیں۔ ٹھیک ہے جی، تے ہن اسیں جا رہے ہاں پنڈ نوں جی۔ ایہہ ویکھ لو، پٹھے اسیں رکھے دے نیں اپنی فراری تے۔ ہن چلیے پنڈ جلدی جلدی۔ پنڈوں وی آ گئی جے کال۔ ٹھیک ہے جی، لو جی، کیری ڈبہ بنا جی، اوہنوں رستہ دتا جی۔ تے ہن چلیے جلدی جلدی ٹورے، جلدی جلدی، ٹائم شارٹ ای۔ کیا بات ہے، بڑی سپیڈ ہے جی ایہدی ماشاءاللہ فراری دی۔ ویکھ لو، تہاڈے سامنے ہی ہے تے جان ڈئی دی ہے۔ تے جلدی جلدی چلیے۔ ٹھیک ہے فیر دوستو، تسیں رہنا ساڈے نال نال تے اسیں کم جیہڑے نیں اوہ جلدی جلدی مکا لینے نیں اپنے۔ اوکے جی، گندم چیک کرو ماشاءاللہ، کیا بات ہے جی، موسم بہار تے جناب کمپلاں نکلن ڈیاں نیں پودیاں دیاں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، موسم بڑا سہانا ہے جی۔ دھپ نکلی دی ہے ٹکا کے، پسینے آن ڈئے نیں۔ لو وی دوستو، اسیں آ گئے ہاں ہن اپنے ٹاؤن چ۔ اوہ جیہڑی اسیں وال پینلنگ the order دتا سی نا، اوہ اج لین آئے ہاں۔ اوہناں نے کہیا سی جمعے والے دن لے جائیو، تے جمعہ شمعہ پڑھ کے الحمدللہ کم شم مکا کے تے اسیں ہن آ گئے ہاں اوہ وال پینلنگ لین۔ تے ہن جانے آں جی وال پینلنگ والی دکان تے، تے اوتھے جا کے مال لوڈ کروا کے گڈی تے، تے فیر لے جائیے پنڈ گھر۔ تے فیر اوہ کل آ کے تے اوہ اوہنوں دیواراں دے اتے لا دین گے۔ اوہ کہندے ہن جی جمعے نوں تسیں لے جائیو تے ہفتے نوں اسیں آ کے نا تے انشاءاللہ مکا دیاں گے کم۔ تے ہن چلیے جناب اس دکان دے اتے، ٹھیک ہے جی، تے جا کے تے مال لوڈ کریے تے لے چلیے۔ ایہہ ہن بینک چ آئے آں اسیں، بینک چوں لے لئیے پیسے، پنجاب بینک چوں ATM توں پیسے کڈھا کے تے فیر چلیے جی دکان تے۔ ایہہ اسیں جی پینلنگ۔ السلام علیکم جی۔ کی حال نیں؟ آ گئے آں دکان تے، تے ایتھوں جناب پینلنگ لئیے تے لوڈ کروائیے رکشے تے، تے لے جائیے پنڈ۔ لو بئی دوستو، پینلنگ لے لئی اسیں، پیسے دے چھڑے نیں۔ تے اوہ رکشہ جیہڑا رکشے تے جانا نا مال، اوہنوں کیتا فون تے اوہنے کہیا جناب میں پونے گھنٹے تک آواں گا تے میں مال لے کے نا آ جانا اوتھے تہاڈے پنڈ۔ نمبر وغیرہ اوہدا لے لیا تے اوہ کہندے نیں جی اوہ ذرا بندہ جیہڑا نا ٹھیک اے، مال شال لے کے جاندا اے تے سیفٹی نال لے کے جائے گا، یعنی کہ کوئی پیس ٹٹے گا نہیں۔ اس واسطے اوہ ذرا بندہ، ہور وی رکشہ جا سکدا، لیکن ایہہ اے کہ اوہ بندے نوں پتہ اے مال شال کس طرح کھڑنا اے، تے اس واسطے اوہ مال لے آئے گا تے اسیں لدا داں گے تے پورا سیفٹی نال لے کے آئے گا، حفاظت نال۔ تے تسیں جاؤ۔ تے ہن اسیں چلیے، پیسے وغیرہ اوہناں نوں دے چھڑے نیں تے مال جناب آ جاندا تے اوہ لے کے آندا رکشے والا تے فیر مال لاہ لاں گے۔ ٹھیک اے جی دوستو، تے ہن چلیے۔ اک ہی ماڈل اے؟ ایہدے چ اک ہی اے، ایہہ کلر اے۔ یعنی کہ اک ہی کلر اے؟ اک ہی کلر آیا جی۔ ایہدی مضبوطی، ایہدی مضبوطی زیادہ۔ تہاڈی عادت دیکھ کے فیر میں کہندا۔ تے ایہہ کر لو۔ اگوں تہاڈی مرضی، جیہڑا مرضی کرو، مینوں کوئی گل سی، مینوں ایمانداری گل رزق اے، اوہ وی ایہی ریٹ آیا، ایہہ وی ایہی ریٹ آیا۔ ٹھیک اے۔ ویسے ایہہ مہنگی اے اوہدے نالوں تسیں؟ نہیں، اک ہی ریٹ، اسیں مہنگی دینے آں۔ مہنگی دیندے؟ اچھا جی۔ ایہہ 520 دا دینے آں، ایہہ ٹھیک۔ ایہہ سوہنا زیادہ لگے گا انشاءاللہ۔ سوہنا وی لگے گا تے مضبوط وی اے۔ چلو، اچھا۔ میں اپنے گھر بیٹھک وی بینڈ والی سپیشل منگوا کے لوائی اے۔ ایہی؟ تے بچہ گواہ جے بھتیجا۔ اچھا جی۔ ہاں۔ چلو، ایہہ بھیج دیو فیر۔ ماشاءاللہ لکھے تے ہے جے گھر۔ چلو جی، ایہہ بھیج دیو۔ صحیح اے، ایہہ بھیج دیو۔ سوہنی اے ایہہ وی یار، ماشاءاللہ۔ ایہنوں لگے گی نا، کیونکہ بینڈ والی اے تے اوہ صحیح اے۔ آہ بینڈ والی ٹھیک اے۔ اوہ آہندا جی بیسٹ اے تہاڈی۔ چلو، اللہ دا کرم اے، مہربانی اے۔ ٹھیک اے فیر بھائی، تسیں اوہ بھیج دتی نا بھائی۔ ہور چنگی گل، مشورہ دتا سی۔ اور نیکسٹ ٹائم we ضرورت پئی گی تے فیر انشاءاللہ اسیں تہاڈے کول ہی آواں گے یا بندہ ہور وی کوئی گاہک ہوئے گا تے ضرور بھیجاں گے۔ ٹھیک اے فیر، بھیج دیو، اسیں نکلیے فیر۔ نہیں، چاہ چاہیدی اے۔ ہیں؟ چاہ ہور نہیں۔ نہ یار۔ سچی گل اے۔ میں نال پیندا ہوندا، فیر نہیں بھاویں خیر جی۔ ہن میں پیاں تے مہمان نہ پیندے، بری گل اے۔ توں کہہ یار، بھیج دے۔ نہیں جی، نہیں، نہیں کہیا اجے۔ قسم دی ایمانداری۔ اجے نہیں بنائی تے فیر کوئی گل نہیں۔ اوہ تاں رش ہوندا اے۔ اوہ دیکھ لو، سمجھ گئے تاں آ گئے۔ جدوں تسیں آئے ہو نا، میں اودوں ہی کہہ دتا۔ چلو، مہربانی۔ لو بئی دوستو، اسیں آ گئے آں ہن امتیاز بھائی دی نرسری چ، اپنے ٹاؤن چ۔ تے پینلنگ آ رہی اے، بس رکشے تے لوڈ کر کے تے اوہناں نے بھیج دینی اے تے فیر لاہنے آں جا کے پنڈ۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال نیں؟ بندے لبھن ڈئے نیں۔ امتیاز بھائی آئے جے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام جی۔ خیر بس جی باؤ جی، کی حال نیں؟ ٹھیک او؟ راضی خوش او؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کی حال نیں جی؟ الحمدللہ۔ ہور کم شم ٹھیک اے؟ اللہ دا فضل، سوہنے رب دی۔ ہور سناؤ؟ مالک دی کرم نوازی، دعاواں نیں۔ ہور کوئی گل بات، کوئی ٹینشن پریشانی؟ ٹینشن کوئی وی نہیں تے پریشانی کوئی وی نہیں۔ اچھا۔ بس محبتاں ہی محبتاں نیں جے لبھ جاندے۔ اچھا۔ اللہ اپنا رحم کرے، فضل کرے۔ آمین۔ لو بئی دوستو، ہن امتیاز آ کے بہہ کے تے اوہناں نوں لگے آں سموسے کھلان تے نال کھان، تے اسیں آ گئے آں سموسے لین، سموسیاں والی دکان تے۔ تازے گرما گرم سموسے جناب۔ السلام علیکم جی۔ سر، سموسے ہے نیں؟ ہاں جی۔ گرم ہی نیں؟ تے دیکھ لو فیر۔ لو جی، سموسے ہن ہی کڈھے نیں۔ نئیں ٹھیک اے جناب، اعتماد اے تہاڈے تے۔ 200 دے کر دیو پیک۔ ٹھیک۔ لو جی، گرم گرم سموسے لے کے چلیے تے اوتھے بہہ کے منجی دے اتے کھائیے سموسے۔ ٹھیک اے جی دوستو، تے پیک کر دیو، چٹنی شٹنی ذرا نال سوہنی جیہی کر کے۔ ایہہ نیں جی سجاول سموسہ، بڑا مشہور اے جی ساڈے ٹاؤن دا، ماشاءاللہ۔ لو جی، لو جی، سموسے بہہ کے کھائیے ہن ایتھے منجی تے جناب، ماشاءاللہ۔ پورا پورا مطلب بایو ڈاٹا دسنا وے فلانے دا۔ السلام علیکم۔ لو جی، کھولو، ہاں جی، سموسے کھائیے بہہ کے۔ اللہ اکبر۔ باس، ایہہ منجی کر لو ذرا لاگے۔ لو جی، ایہہ ٹیبل تے۔ لو جی، اللہ جی، بسم اللہ، ماشاءاللہ۔ گرم گرم۔ کیا بات اے جی۔ ایہہ جی کھاؤ، تہاڈا پیار اے جی۔ ساڈے کول آؤندے او تے تسیں اپنے کولوں ای سموسے لیا لیا سانوں کھوائی جاندے او۔ اجے تے جی ایتھے کتے لاگے جا کے۔ چلو، ایس ٹائم وی گرم گرم پکوڑے پکوڑے۔ لو بھئی، بھائی جان، آ گیا جے ساڈا سامان وال پینلنگ دا، تے ہن لاہ لئیے جناب۔ ٹھیک اے جی، تے سارا کم آپ ای کرنا پے گیا جے سانوں۔ چلو جی۔ نئیں نئیں، او نئیں نئیں، ایہہ نئیں ٹٹدی یار، کیونکہ اوہ ڈبل شیٹ اے نا، ایہہ مضبوط اے۔ نالے اوہ چل ٹھیک اے، اینی کو لچک ہوندی۔ ٹھیک اے، ٹھیک اے، اینا کو بڑا وا۔ لو جی، لو۔ اک رہ گیا جی۔ پچھے ہتھ لا، پچھے۔ بس۔ اک رہ گیا۔ اک رہ گیا پیس۔ ایہہ بعد چ ایہدے اتے رکھ چھڈیا نا۔ گل میرا ایتھے ہی کن ای ایہہ تار چکا اوتھوں تار۔ ٹھیک اے۔ نالے ولاگ بن جائے گا تے نالے ایہہ سامان سمون۔ ایہہ پھڑو۔ بس ہو گیا۔ بس۔ چل ذرا۔ آ جا۔ ایہہ وی رکھ چھڈو اتے ای۔ لو جی، سارا ای کم کرنا پے گیا جی سانوں آپ ای۔ دستی کرتا توں آندے۔ ہاں۔ بس ہور کیہڑا سامان؟ اوہ ہے جی۔ شاپر۔ بس ایہی۔ ہاں جی۔ ایہہ 10 دا بنڈل اے نا۔ ٹھیک اے۔ لو جی، اوکے ہو گیا جی، سامان آ گیا۔ تے ہن کل کراواں گے جناب وال پینلنگ، بندے نے آ کے کرنی اے تے کل ای کہندا سی جی کمپلیٹ کر دیاں گے۔ ٹھیک اے جی دوستو، تے اج دا ولاگ ایتھے ای کرنے آں اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا سانوں، ٹھیک اے جی۔ تے اذان وی ہون لگ پئی جے عشاء دی۔ تے ٹھیک اے، فیر اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ تے ماں باپ دی کرنی اے سیوا تے نماز ضرور پڑھنی اے۔ تے اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات، اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔